گلیاں بھی سجایاں نے، گلیاں بھی سجایاں نے، گلیاں بھی سجایاں نے، سرکار دیا آمد تے اسا خوشیاں منایا نے، اسا خوشیاں منایا نے، سرکار دیا آمد تے گلیاں بھی سجایا نے، سرکار دیا آمد تے کہ رب پوتر وڈے نے لگوائے جانڈے نے، کہ رب پوتر وڈے نے لگوائے جانڈے نے، اسا جھنڈیاں لایا نے، اسا جھنڈیاں لایا نے، سرکار دیا آمد تے اسا محفل سجایا نے، سرکار دیا آمد تے کہ جگ باغ یتیماں دے ہو ویڑے وچ حلیماں دے حوراں جنت چوں آیاں نے، سرکار دیا آمد تے اسا خوشیاں منایا نے، سرکار دیا آمد تے۔ اور آخر دے اندر صرف دو تین اشعار خواجہ غلام فرید سرکار دے، بلکہ نہیں حضور خواجہ غلام فرید حضور میاں محمد بخش دے کلام سے دو تین اشعار پڑھ کے اجازت چاہواں گا، کہہ دیجئے سبحان اللہ۔ ہاں کہ یا رب ہورنا کہ حضور میاں سفر مند نے کہ یا رب ہورنا اے منگا اے دے تو یار دے سے پہنچا دے جتھے جھاڑو دین فرشتے او سونا شہر وکھا دے تے جنہ گلیاں وچ تیرا گلے بر ٹریا گلیاں دی خاک بنا دے اے آزم جے تے کرم کماوے تے سانو یار دی دید کرا دے کہ جسے نو حاصل کرن دی خاطر تے پیا مکے وچ دہایا اے آزم لوال حلیم لے گئے تے ہاتھ مل دیاں رہ گیاں دایا کہ پہلا عشق خدا نے کیتا
شیر خدا کہلایا تے دوجا عشق تیرے میرے علی نے میرے تیرے علی نے کیتا جو شیر